مدینے والا مینا دلال او لگیاں نے بھا جانے دا مدینے والا مینا دلال لگیاں نے بھا جانے دا سہارا جیدہ کوئی نہیں انہوں گلنا جانے دا مدینے والا مینا دلال او لگیاں نے بھا جانے دا مدینے والا مینا دلال اور ذات مصطفیٰ کی بات ہو رہی ہے سونے دے اگے کچھ بھی نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال سونے دے اگے کچھ بھی نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال جے چاہے سونا گٹی تو بغیر جے چاہے سونا گٹی تو بغیر او کھجیاں ہوگا جاندا مدینے والا مینا دلال او لگیاں نے بھا جاندا مدینے والا مینا دلال او کٹے ہوئے ہتھے جوڑدا تے کٹی ہوئی اکھیں موڑدا او کٹے ہوئے ہتھے جوڑدا تے کٹی ہوئی اکھیں موڑدا جے چاہے سونا گونگی آنکھوں جے چاہے سونا گونگی آنکھوں او گلا کرا جاندا مدینے والا مینا دلال لگیاں نے بھا جاندا مدینے والا مریضاں نو شفا ویندا دکھاں دی دوا ویندا مریضاں نو شفا ویندا دکھاں دی دوا ویندا شفا دینے والا نبی شفا دینے والا نبی او مردے جلا جاندا مدینے والا مینا دلال لگیاں نے بھا جاندا مدینے والا مینا دلال او چن دو ٹکڑے کرے سورج جد آنکھیں مڑے او چن دو ٹکڑے کرے سورج جد آنکھیں مڑے جے چاہے سونا پتھی کھولو جے چاہے سونا پتھی کھولو او کلمہ پڑھا جاندا مدینے والا مینا دلال لگیاں نے بھا
مجھ پہ ناراض